آوے موت مینوں سوہنا قریب ہووے منگو دعا انشاءاللہ انج دا نصیب ہووے۔ اور آج کی رات تو مانگنے والی ہے۔ جدوں آوے وچ قبر دے سوہنا قدم ٹکاوے، جدوں آوے وچ قبر دے سوہنا قدم ٹکاوے، قدمانو چم لواں میں، قدمانو چم لواں میں منظر عجیب ہووے منگو دعا انشاءاللہ انج دا نصیب ہووے۔ کی پوچھ دے ہو میرے تو سوہنے دیا عطاواں، کی پوچھ دے ہو میرے تو آقا دیا عطاواں، جنوں خیر پاوے سوہنا ہے، جنوں خیر پاوے سوہنا ہے نہ کدی غریب ہووے منگو دعا انشاءاللہ انج دا نصیب ہووے۔ جدوں آوے موت سانو، جدوں آوے موت سانو سوہنا قریب ہووے منگو دعا انشاءاللہ انج دا نصیب ہووے۔ محبت نقو سبحان اللہ۔ اور عظمت حسین پاک دی میں کی دسائے تھانو، عظمت حسین پاک دی میں کی دسائے تھانو، بنیا جندی سواری، بنیا جندی سواری رب دا حبیب ہووے منگو دعا انشاءاللہ انج دا نصیب ہووے۔ جدوں آوے موت مینوں، جدوں آوے موت مینوں سوہنا قریب ہووے منگو دعا انشاءاللہ انج دا